کریم دا اصول مهمونا دو مخی بیان شل توحید و اثبات صدق الرسول دریم اس بیانی کی اثبات و صدق القرآن الکریم. قرآن کریم رشتی نے دے رشتی نے مانا دا صدا منزل من اللہ دے قطع بندہ دانے جو کرے مخکنی کتابوں رشتی نے مانا دا اللہ طرف منزل ہو خودل دا مخصوص زمگا دا خاص دے دعوت الایمان بالقرآن مقصد دے ددیر بارم دے رجوع دی خدا آغے نمو خپل تتبع و نظر سرا شپارز ذکر کو لیکن سنگ چی اس بات صدق رسول کے سوال بیان شل دلتا شپارز بیانی دیکھ معاد بڑا طریقی کلا دلیل لمی بئی اصل استدلال او کلا دلیل انی. اول جکم دلیل لے آغا لمی دلیل لے چا اصل استدلال لے اعجاز دا قرآن کریم اعجاز متعدی صیغہ معنی قرآن کریم نور خلق عاجز کری دی دا اتیان بالمثلنا ذکر تا معجز وی اور طریقہ دا باب افعال. ایک صابونی کتاب لکھ لے تبیان فی علوم القرآن عقد اعجاز القرآن پبارکی دیر تفصیل سر لکل کری آغوی اجماع داخل عربیت پدی جو قرآن معجز بالذات تے پدی کہ اللہ پخپل ادا سی اسلوب یہ خرے نظم عبارت یہ خرے علمنا حکمتون بکی یہ خری شداغی سوک مقابلہ نشی کولے دیتا اعجاز بالذات دے وداد عام اہل سنت والجماعت مسلک دے. اپا معتزلوں کی یو تیرشی آیت نظام ہوئی اور دارنگ پال سنت کی یو دے چاہت ابن حزم ہوئی. در دوارو قول در مخنا خلاف دے حقیقی قرآن کریم معجز بالذات نہ دے بلکہ اللہ تعالی خلق منکڑی دد مقابلے نہ کہ اللہ نے سمانا آغوی دا اعجاز دا قرآن کریم بالذات نہ دے امکان شتر فی نفسی ہی لیکن ممتنع بالغیر دے. دا قول چرے علماء رد کرے چدا دا نقل عقد ورن خلاف دے. باقی دے تفصیل کہ اعجاز پا قرآن کریم کی بس طریقوں سر دے دداغی دا پار زان لسوال لس طریقی دے چا معذر طریقہ لی یو نظم البدی ناشنا ترتیب دے دا قرآن کریم دا الفاظ دویم جلال اسلوب الجوی عجیب طریقہ دا عام و طریقون خلاف. دریم جزالت من فخامت دا الفاظ ہو. دریم تشریح دقیق کامل احکام شرعیہ کامل و ناشنا طریقے سربکی خیل. پنزم اخبار ددا سے مغیبات ہوں کہ بغیر دا وحی نہ معلومی شپگمدار چپری کے علوم کونیوں سر تعرض نشتا. علوم کونیت اس دور کی سائنسدانی ہوئی. قرآن
دا اصل سین سر موافق دے ہاں ومدار چی قرآن کریم کم وعد وعید ذکر کرے بالکل کامل لے اتم دار دی کی دیر علمون معارف دی نحم دار چی طول حاجات دا بشر دا زندگی سر متعلق طول پر ایک اشتا لسم دار قرآن کی تاثیر عجیبہ ہے کہ مرگریوں کا دشمنانی دائے پزلون کی تاثیر کی دشمنان چکل قرآن کریم اوری ندائے پزلون کی تاثیر کی مکہ واقعہ دا اقوام متحدہ ملل متحدہ شورتی دی اجلاس کا دالویل صدران وغیرہ تجمع کی فاغی کی اوزل قاری عبدالباسط راغوف دا مصر ناغت ویلشو چتبکے دا قرآن سو تلاوتو کا دا مسلمانان صدران وغیرہ بکی تو کل شاید قرآن تلاوت کو ناٹول صدران حاکمان جڑل اگرچہ کافر ہو بیاغی تپوزو کی جداد دی کتاب کسی جل لیجی ٹول لئی جڑا رہا وستا بادشاہان و مسلمانان ہوتے بل چل نشتا خدا چل دے چداد اللہ کلام نو تاسوزے کا مجبوراً جاڑا ہے یہ لسم دارے چدا قرآن لگ لگ نازل شیرے موافق دا تشریع سرا دولسم دارے چدے پہ عبارات و معبرات کی سے اختلاف نشتا تناقض نشتا گیالسم دارے چ مقابلین دے اس پورے اس مقابلہ نہ کڑشے سوالسم دارے پاوائل د صورتوں کے چکم مقطعات دی باغی کے دس دقائق و باریکی شرائن دنیا عاجز دا بیارے طول خبروں دہارے وجہ دا سوال سجو ہونا منہ دائے تفصیل بیالی کرے چاہا واقعی بلے قرآن کریم کشتا اور داغی جدا جدا حکمتوں ہم ذکر کری بیا یو باسم بڑی کلاجی کرے حل ارادہ حضن معارض القرآن الکریم یو سو پانے رسو دا سب تشیری چی چاہ دا قرآن کریم معارضہ کری دا و بیا پڑھ شیرے عاجز شیرے نبضائے پبارک دا معلوم ہے کہ اس تاریخ کی دانش کرے سراتن اشارتن چاہ دا قرآن کریم معارضی تصرف چت کری اگرچہ دشمنان ڈیر دی اما سوا دری چیز بعض قمقل نقل لے آغا پخپل دا خلق و دا خاندار پار سبب گردے دلے اگی یو مرزول کلام ناقص کلام دا قرآن پر مقابلہ کی پیش کرے داغین یو دا کتاب دے 7 معلقہ چورتا ہوئی دا اصل کی 10 معلقہ دی واللہ علام چاہ دری کنولی عذاب کری آئے کہ بڑی ری پلیتا ہے پلیت شارو کنی اصل کی 10 معلقہ دی اور داغین او 7 معلقہ دا سری اشعار دی دا جاہلیت دا شاعران دیو لگے دا قرآن پر مقابلہ کی دا وہ قصیدی دا زوران دکڑے پا کعبہ باندے معلقہ سے دا زوران دو دکا دا قرآن مقابلے لے زوران دکڑے لیکن خلق بشرال قتلے نو خیار خلق بکیو کنا اگے مرد دا س قصیدی پدے کہ صد وخانو دا ٹٹوانو اور دا خزو خبری اور قرآن کریم کے دا خبری نشتا دا پخپل ایو شرمیدل و سمودہ پس آگا کتاب لرے دار مسلمت القذاب کہ پا یمامہ کی پیداشو دا ریاض
سر قریب یمامہ و زید پائے کہ مسلمہ پیدائشو مشہور و بکذاب دعوی کول چیز رحمان ام دا یمامہ دعوی کول چیز نبیم دعوی کول مالم قرآن نازلی دا اسمان لیکن مرزا غلام احمد سنگ دا دعوی کری چاورتے منگتا خو یو واحد ہوا ہے کہ نستاد قرآن ناغ صورت عادیات اور دل ہو کر نئے پر مقابلے کی والطاحنات طحنا والعاجنات عجنا والخابزات خبزا والصاردات سردا واللاقمات لقما احالتا وسمنا الاخری آغا چی دانی اڑیو اڑون بیا آغا واغگی اور ڈوڑے تی پخیو بیا اور ماتا کی پشوروا کی غٹ غٹ نوڑے اخلی ٹول خلق ہوئی چھے دا مرد دا سے دین دے قرآن کی کم تذکیر دے اور ستا پڑے کی خود خوراک خبری کلے نور افتراگانی کڑے وشائے والوانہا واجبہ سود والبانہا وشات سودا واللبن لبیض الاخری دام تولی دا پیو دا خوراک خبری کلے الفیل مل فیل مادراک مل فیل لو زمن وبیل خرطوم طویل کلے یا زفدہ بنت زفدائن کلے ان اعطیناک الجماہر فصل لربک وجاہر ان نشانک والکافر دا ٹول بکواس صدائی نورم دست شاعران عیزان مخی کڑے نور واقعاتم بری کی منگلی کری نظر بن حارث مفسرین لکلی سورہ لقمان کے چلے بلڑ اور دا فارس دا قصو کتابوں نے میرا اڑل اور کی بناس خریش دا و طبع راشے تاسو دا قصی محمدم کی نظام دا تکوم خان اور پائے قصو کے صداقت بنا دارنگی پشاعرانوں کے ابو العلاء معروی تیرشیر ابو طیب متنبی دا دیوان متنبی چوئی دید قرآن دا مقابلے ارادہ کرو خوشر میں دل خان دے غو کی کافرو باسی یو بیدی نے سڑو نو متنبی بیوے اور دا قرآن مقابلہ کے پیش کاؤ اور متنبی ہوتے رہے لیو ذکر چھے دعوت نبوت کرے ہو بیا کافور خو اغسم سزا والا ورکر ذکر کافوری بدوے نو معلوم ہے کہ چاہ مقابلے کوشش کرے لیکن اسا پوری اسو کامیاب شی نہیں اور دا قرآن سر برابرو لے نشی کڑیر شیرون ہوئی چین الہدایت کل قرآن ہدایت ہوئی دا قرآن پشانت دا مخکنی کتابوں نے منسوخ کری دی اور مولا والا بیا توجیہ کرے دا کہ مولا باشد کی چب نہ باشد پہ والا بوتا کی جی ہوئی دا تشبیح بدے کے لئے چھے آڑیر کامل فصیح کتاب دے نور کتابوں نے دا فقہ دا مقابلہ کے بالکل نشتی دا تشبیح بباز امورو کے دا مار شاہی چھ پلان کی مولی چھے دا توجیلی کرے ماتے تو ہے چھ منگم ستا مثال کے وہی چھ تم پشانت دا خارے نو که خپشو نو اتوای چې نم دایلی چې له داغم سترګشت سام ستشته قرآن سے لبی جوړ کړي چې ہدایت قرآن پشان ته اما ته داغي پرد کې لکه څنګه خپل یو حنفی کتاب لیکل تنبیه علی مشاکل الهدایه پنځه جزء کې حنفی دے بخبلا ابن ابلیز حنفی ناغاو گو رکھنے چاہ سرنگی دا ہدای داغی پوسٹ مارٹم کرے یہ کسو میں غلطے دیو تاسو ہے چدا دا قرآن پشان کرے
دا فاول وجہ چې د قرآن کریم اعجاز چې دا غیر پارا سوال لس طریقی دی اگر ټول دلالت کی بری چې دا د الله کتاب دے دا د بندہ نه والثانی من وجوه صدق القرآن الکریم حتم صداقت کی صدق لی گئے دا قرآن کریم دا صدق دا پار دویم وجہ وردی وجہ کی چھ قرآن دا اللہ دا طرف نہ دے دی دا پار دری طریقے قرآن پیش کری یو اس بات بالدلیل بل نسبت اللہ انزالا بل اتیان جبریل بری کہ دا مخکنے خبر دلیل لمی دے بالکل عقل والا بری دلیل پیش کولی شی اغسر اللہ فرمائی افلا تدبرون القرآن ولو کان من عند غیر اللہ لوجدوا فی اختلافا کثیرا قرآن کریم کی سوچ چکے کہنا کداد غیر اللہ کتاب ہے خلق و پری کی ڈیر غلط ہے لیدلے اختلاف سی غلط ہے تناقضات لیکن طالبات المقدمے میں سلیقیہ سے استثنائی دے گا پدی کی یو غلطی نشتر لاڈے خپرے دا نو دلیل سے بری بانی سے داد اللہ کتاب دا استدلال پر طریقہ دا عکس سرا تقاضا دلی کی چھ دا بندہ پر کتاب کے بخامخا غلطی ولی کہ دا بندہ کتاب یا منگوائی چھ بدی کتاب کی اس غلطی نشتا نو مراد داشت چھ دا قرآن پشانتی شدہ سوک جذباتیانی دا خپل استاذ بارکی دا عالم پا بارکی زمون دا استاذ پا خبر کی دا آپ کتاب کی اس غلطی نشتا دا دروغ ہوئی ولی شا بندہ نہیں سر دا عصمت اللہ صرف دا خپل کتاب دا پارا آغستے رہے امام مزنی دا امام شافعی رحم اللہ اول شاگرد دے فقہ شافعی آڑے رخورا کرے اغویلی پخپلش امام شافعی کتاب لکل ور رسالہ دا اصول الفقہ کی کتاب دے دا رسالہ وڈ کتاب دے بیا ماما نے املا کو لے دغوا کیلا چې د دین غلطه او باسو دا روایت دار اتیا کرتا مراجعہ شو ہر وقت وہ پکی سے غلطی پاتے ہو او خدا دے پکی غلط ہے نو دا دے پکی غلط ہے آخر کے امام شافعی رحم اللہ اب اللہ تعالی العصمت الا لکتابہ اللہ تعالی امتناع کرے دے چ بل کتاب دے معصومی ما سوا دا کتاب دیو جن دا اس وقت ضائع کولی او جاہلان کاری چاہیے دے عالم پر کتاب بانے رد کی چ دا پکی غلطی دا او دا غلطی دا غلطی دا جس لگا وہ پخپل ویلی چیز بندے من غلطیوں بے کی کر یا وہ صاف نسبانی غلطی یا وہ حقیقت کی غلطی یا وہ کاتب نہ غلطی ہوئی بخام خاد بندہ و کتاب کی اور خالم بیاغی چاغد بندہ کتاب تاستل ولی نہ پائے کہ تو غلطے ہو گئی کافیہ کی دا غلطی دا اور پشرجامی کی دا غلطے دیا کنز کی دا غلطی دا اور ہدایت کی دا غلطی دا چدا نقی شاگرد تا اور اس بالکل دے دا سرنا اول نہ تراخر پورے بالکل حق دے اور بالکل یقینی دے اس غلطی پر کی نشت انداخ و غلط بھی جاتا اندائی دلیل عقلی اصل کے ددیر پارے چھ قرآن دا اللہ کتاب ندارنگی لفظ دے انزال استعمال اول تنزیل واحد دارنگی اتیان جبریل استعمال اول دا دلائل انیری شداد اللہ کتاب والثالث من وجوه صدق القرآن قرآن کریم رشتی نے دے دایت پارت درے موجہ مصدق دے دے کتابوں الہیہ دا اگرچہ قرآنی خبر دے اخبار دے لیکن دا ہمونگا دلیل لمی گرنو
دا حقیقی استدلال دی. خودم رہے چدا خاص دے با کتابیان مخکنوں پورے چھ کتابیان تاسو خپل کتابوں مانے چدا رشتہ دی نو دا کتاب بخام خام مانے ذکر دے دا مصدق دے گا. ایمان بالمصدق مستلزم ایمان بالمصدق لرا ملازمہ رہا دلیل علمی دے لیکن حجت دے پاہلی کتاب تو قرآن پر صفت کے زیب زیر عالی جنہیں مصدق دے. اور مصدقیت مفسرین ادواج ذکر کری یو دامن ہے چھ قرآن کی داشتر چھ موسیٰ عیسیٰ علیہ السلام حق دی تورات انجیل حق دے دا پسگی با قرآن کی لی کنن ایمان پا قرآن مؤکد شد ایمان بی تورات والانجیل مصدق دل دبانے مؤکد دا تاکید کئی دو موجزے برکستان پا تورات انجیل کی بشارت و بریچ آخری رسول برازی اور بحقی قرآن برازی حق بھئی نچار کلے چھ ایمان روڑو پا محمد صلی اللہ علیہ وسلم پا قرآن نو تصدیق ہم کو دا بشارت دا تورات دا انجیل مصدق دائش کا دیکھ درے موجز زمون پنیز باندے مصدق و تولی ہوئی کم اصولی مسائل چھ پا مخکنوں کتابوں کی ذکر دی اصولی اعتقادات یا اصول العبادات یا اصول التحریمات آغا پا مخکنوں کتابوں کی نظمون پا قرآن کی ما غشتا کرنا مصدق بمانے موافق قرآن کے بزیر آدھی چاسری و خودی اصول الایمانیات خدا آمنت باللہ خبری اٹول کتابوں کشتا ایودی اصول مبان الاسلام چاہ حدیث کرائی بنی الاسلام علی خمسن نئے طول بنی الاسلام و اسمانا دا آدم علیہ السلام نشراوالی دا پینز بنیادری کو دین دا انبیاء ہوتی دا حدیث دا مانا دا پینزو پٹول کشتا نصول التحریمات بمرائشی فلاکل پا خوراک کے اللہ تعالیٰ و سلور سیزون حرام کری المیتا و دم و لحم الخنزیر و ماہلہ دا پٹول ادیانوں کے حرام مخکنوں کتابوں کے بڑی کتاب کے نورم دا صافال دی شرکیات وغیرہ سورہ اعراف کی راضی سورہ نام کی راضی اگر محرمات تو اصول المحرمات ہوئی مخکنوں کتابوں کے حرام ہوں دم حرام دی تو یہ موافقت تو برابر ہے. اگر اصول بعض امام تفسیر پاول کے انت مقدمہ کی راجمہ کری موافقت الاصول سلام و جسر صدق القرآن داوجہ مسل کی دلیل عقلی ہم نے فی نفسی ذکر اللہ دخپل کتاب توصیف کرے بخیصو صفات و بخیصو نمون اور آسمان چرے مطابق دی د مسمى سرا پینزو یا محکم ذکر کرو شرافت د اسماء و دلالت کی پر شرافت د مسمى ودائی پر صدق باندے پینزم در وجوہ نصر آگے تا حکم سلبی ہوئی اداؤں دلیل اخلی تک قریب ہے کہ قرآن کریم کے اختراع نشتا ریب و عوج پکی نشتا لا ریب فی لم یجل له عوجا لا یتیل باطل مقابلی تنشیرات لیں نو دا صفات سلبی چچا کی رشتی نہیں کرنا اور دا اللہ کتابی نفی دے احترام قرآن کرے دو کرت اور زجر کرے جسو کے اختراع اور توئی بیالس کرت نو دارنگی نفی دے عوج دینا کرے دا پا دو آیتونو کے اسوک چپائے کہ عوج گوری کنا عوج
ناغه درې کرت پایوانه رد کړي نفی د بوتان تینا په روایت کې کړي لا یتی الباطل تفسیر ویل تراغنی شپغم د وجود صدق د قران نه دا هم دلیل عقلی تقریب ده عدم التبدیل فی لحفاظت اللہ و حفاظت اللہ علت تے تبدیل پہ قرآن کریم کی چلی گی نا ولی ذکر اللہ حفاظت کرے قرآن کے اشتہار نبی ہوئی زیم تبدیل نشم کولے لا تبدیل سو کے نشی کولے لا مبدل سو مبدل نشتا دلیل دا دے شنا نحن نزلنا ذکر و انا لہو لحافظون عدم تبدیل خمانا شعوری دا عقلی دا ورے ہو تبدیل کول دی او چلی دل دی تبدیل ہو بکی خلق کئی مرزا غلام احمد سا آیتون کی تبدیل کرے شیعگان پڑھر آیتون کی تبدیل کرے تلبیس باب کی برش لیکن چلی گی نا اور پائے کیا واقعہ تفسیر قرطبی والا صورت حجر کی ذکر کردا مامون رشید بادشاہ مجلس علمی میں پکال کے منعقد کا علماء بہرا جمع کول علمی مذاکرے و کے دے پائے کی وہ اسرائیلی عالم راغل دو دویل و اختتام مجلس کی مسلمان شاہ دا سے بدلو کم انعام بدر کم آگے پرے ہمارا چی بخبل دین مانے ماں بلکہ اللہ چی مجلس علمیون داغا عالم پا کراغے مسلمان شو مامون ہوتے تو ولی مسلمان شو سنگا اگر زچ دیدن لارم زڑکی میں خبر رالا سیرہ واقعی سخوا تفتیش پکار تو دے دیر خوشخط آو بخبل خوشخطیں میں دا تورات درین اس اولی کلے دا انجیل میں اولی کلے دا قرآن میں اولی کلے لیکن تبدیلی میں پکے اکڑا تورات نسخے میں واغستے اور مدراس دے یہودیانو تلاڑا التا طالبان نا جمع شو زلزل آدھرے نسخے نا خب غٹ قیمت واغستے چرے خیستہ دی کلے خان اگر چوئے کو تا لیکن پوئے پہ نشول بیا گرجی دنسواراو تمہیں دری انجیل اوڑل اگر وہ کہتا ہو زر نانا واغستے آفرینے ہوئے قرآن کریم دے نسخے میں دا طالبانوں دورے طالبان بچرتنا اس کو اغیلہ میں اوڑ ایو کو دیرہ دیر خوشخط قرآن خود لکلے دے لیکن چوائرون یو پکیالے کا دے کے ہو دے صفحہ کی دا غلطی کرے نبلو تے دا بلتا غلطی پکی کرے دا نبلو دا غلطی پکی کرے دا نزدے ہو چیزے وہ حلے ویزے تیرا تختے دم کوئی زپو شوم چلا قرآن کی تبدیلی نہ چلی گی پتہ لگی نو مامون معلم اغور تے دے وجہ تا معلوم نہ وینا وی دے وجہ دار چلا مخکنو کتابونو حفاظت اللہ پخپل ذمہ نہ دے اغستے ای کہ ویلی بمستحفظو من کتاب اللہ تحفظو مولیان و پیران تمیلو شتا زمان کتاب حفاظت کا ہے نہ یہ امانتداریو نہ کرگا ارچ قرآن دے دے مبارک اللہ پخبل فرمائے چھو انا لہو لحافظون اچھا اللہ حفاظت کی نسوک بکی تبدیلی نشی چلو لے دا اصل کی دلیل عقلی دے دے پارا چھتا رشتی نے کتاب دوما زمانہ بکوش تمام دنیا قرآن نراوالے یو قرآن کے بتاسو دبل مقابلہ نمو او دا کڑی دی دشمنان دا تورات نسخے راجمع کرے دا انجیل راجمع کرے ہر یو دبلنا مخالف ہوا اور دا قرآن کریمی چی سمر راجمع کڑی پر زرگونو آٹھول نسخے بالکل دیوبند سر مطابق میں معافر وموجد وجود صدق القرآن دے طبیعت دلیل انی وئی خان دا اور پسینو رہوں وہ موجہ کی ہوئی ایمان روڑل پا قرآن کریم مانے اللہ واجب کری دی اور تعریف کرے دا چاہے چھ قرآن منی اتم موجہ چھ اللہ درے تابداری واجب کرے دا
اور تعریف کرے دے اتباع نہم دا چ اللہ تمسک اعتصام دا قرآن واجب کرے اور پدی تعریف کرے لسم دا چ اللہ دے تبلیغ و دے تلاوت و ترتیل فرض کرے اور بدے تعریف کرے یو لسم دا چ اللہ پدی بانے فیصلے کول فرض کری نو دا ټول دلالت کی بڑے بانے چدا اللہ پنی دا رشتینی کتاب دیکھا دولسم وجہ دا بیا خارجی وجہ دا خدام اصل کی دلیل انی دے قرآن کی دن نرے اللہ شہادت کرے ملائکو کرے علماء سابقینو کرے کہ دا رشتینی کتاب دے قرآن کشتا دل نقلیہ شہادت دا اللہ و دا ملائکو دا مخکنو علماء وصدق دا قرآن کریم دیالسم اصل کی دلیل لمی دے ذکا عمر غیر اختیاری خوشحالی و اطمینان سر دا وجل دا بکانا دا پر قرآن کریم سر حاصلی سمنا بائی سیزو نہیں اشعاری آئی چتلو لے نٹک دا جڑا بدر شی خود ذر اطمینان پہ نا حاصلی و بعض زیبان میں ذر اطمینان دی اوساد حاصل شی اوساد تنگ ٹکور بئی وقت برے ہوتے یخی لیکن وجل اور بکا پکیبائے کی نہ حاصلی قرآن کریم کی دا آثار متضاد دی دا چاور نوم برے پزڑ کی خوشحالی راضی اطمینان برازی اوم برے پزڑ کی جڑا راضی اور سرا وجل برازی دا رشتینی کتاب دا کتاب الہی دا غی آثار دی دبل چا آثار دانشی گہرے سوال لسم سرے دام دلیل انی دے کہ اللہ تعالیٰ فرمائے لی چیزم آپ کتاب بے اشتراء دنیا نہ کوئے سوک چے پا قرآن اشتراء دنیا کی دائی بدی بیان کرے سوک چے نکی دائی مت ہائی کرے دا دری مقصد دارے چے دنیا یو خواہ قرآن بلخواہ اللہ فنی مانے دا طول دنیا دا قرآن مقابلہ کی سننا سمانے قلیل ورطا ہوئے دلیل سے ہدایہ اور رشتینی کتاب دے اللہ پین لسم چرے داہم اصل کرے دلیل لمی ولی قرآن کریم کے چکم فوائد دی منافع جمعہ و حکم کثیر دی دا دونہ دا بندہ پا کتاب کے نشی کے دے اغسری بعض منگا پایتون کی بیان کری بلا اللہ سران بیان دا اللہ دا آیتون دے پارے لعلہم یتقون دی دا پارے لعلکم تتفکرون دی دا پارے لعلہم یتذکرون دی دا پارے لعلکم تعقلون دارنگی دے فیدی بیان کی دنیاوی و اخروی دا طول فوائد منافع جمعہ دلالت کی چدا رشتینی کتاب دے آغا اشپگی ذکر کری بحثیت تکرار دیتا منافع دا قرآن ہوئی شپارسم وجہ سے دا برا قصد دے اور دا بیا دلیل اینی دے چاچے دا قرآن کریم سب قسم مخالفت کرے سب مخالفت کرے کفر کرے یا تکذیب کرے یا کتمان کرے یا خوض کرے پائے کے باطل یا اختلاف پکی کرے یا غافل شوئے دائنا یا اعراض کرے یا انکار کرے یا اعجاز مقابلے دا پارے کوشش کرے یا مانز اللہ پہ بد لگی نددی شناعت و قباحتنا و عذابنا اللہ ذکر کرے دلیل پری شدہ رشی نے کتاب دے کر آئیدہ پارا خودی رایتون پڑھیں امور و ذکر بھی پارا آیتون کہ اللہ تعالی نلس احکام ذکر کری مرتبہ پری بانی نلس چدا اصحاب النار دی فاسقین دی خاسرین وعذابون والا دو درس ذکر کری عقوبات دی دو درس داخدے پورے درے مسئلو وزارو سے دو مباحثم در مخ کے دو اصول سره متعلق دی چلاو در رسول صدق بیان کرے با دلو سوال لسو
اور دا قرآن صدق بیان کرے پشپارس طریقے، لیکن بل طریقہ ہو گورا کم خلق چی منکرین دی دا قرآن دا رسول، نو اللہ تعالی داغی دا انکار اور داغی دا شبہات و جوابونم کڑی کر اگر تو شبہات المنکرین حول صدق الرسول صلی اللہ علیہ وسلم و طرق انکارہم ورد علیہ، دا منکرین اعتراضون اور ہے وہ رسول بانے سے کڑی طریقہ انکار دا عیسیٰ نے قرآن پر سرنگ رد کرے حاصل در باب بدائی ٹھیک دا منکرین و قسمہ قسم شبہات کڑی، لیکن شبہات فی نفسی واحدی بے فیدی اور صدا سری چی اللہ تعالیٰ پائیوانے رد کرے دلیل پریبانے چدا رسول رشتی نے کر مختلف وجودی ہو شبہات کی طریقہ تکذیب، دویم نبض دا کتاب اللہ دا اللہ کتاب شاہ تغذول، درے میں اعتراضوں نہ قول پر رسول سلام محاجر جگڑ قول دا رسول سنا، پنجم توالید اتباع رسول و دا ایمان، شپگم طلب قول دا قربانے اغین ہم بنالے مانو کدا سے قربانی روڑے چووری خوری یہود دا مطالبہ کرے، ومسر دا نبی بے دبی قول کلو تغیر مسمائے کلو ترائنا ہے، اتم سے من قول خلق دے اتباع رسول نام سرے دا بدے و دا بدحالے نسبت قول رسول تچدا رسول لاغلے نظم حالت خراب شیر تطیر چورتا ہے، لسم سرے خلق دا رسول نا رسول چرے بیلار قول خطا قول واغت نسبت دا گمراہ قول، یو لسم دا شبہ شدا خود تا ملک راضی دا ملک دا تولی نراضی لولا انزل علیہ ملک دتا شبہ دا عدم انزال الملک دا عدم لفظ وسرو لکی دا یو لسم شبہ، اور دو لسم سر معجزات طلب کول دا رسولنا خودی عقیدہ بانے شدہ معجزات دا پہ اختیار کی، ابھی اثر معجزات تے طلب کی لکہ اس سے خلق دا سیاسی لیڈران نے طلب کی چرا مونگل نالے پخے کا مونگل دا غر دے کہ لرے کا سڑک لا سم کا دغسی دی نبی صلی اللہ علیہ وسلم یو لیڈر گرنانا مطالبے تے کولے کہ مونگلے چینے رو باسا مونگ دا غرون مکین لرے کا باغون پک پیدا کدلتا نیرون راولا دیدام یو لیڈرز کارے دا اللہ کوئی شوخنے کا ولگتا اس وہ قتلاغ غرون بالکل موجودہ حکومتون رو لرکڑا نیرون پک راوصل اللہ راوصل شول خبا وقت کی نہ راوصل اشارہ ہو چی دا نبی پہ اختیار کی دا ہونے دی گا دیالسم سرے جحود دے عن الانزال لرا بشر دا زد و اناد دو جنا متق انکار کی با سلب کلی مانز اللہ علیہ بشر من شے سوالسم مکرون کڑی دا نبی پہ خلاف کی شروع وجنوے جیل تکوئے، پین لسم تقلیب الامور مانے مختلف حیلے جوڑا والاسباب داغت ضرر دا تکلیف ورکولو، شپارسم علم جو بھی نبی بان عیب لگول تنقید کول یلمزو کا فی الصدقات، واللسم ازیت ورکول نبی تا تنگول وخلی بان متبدرد ویل یوزون النبی، الدسم استحزاب النبی، نلسم تعجب دا دینا چدا سنگا دا خو رجل لے منگا دا رجل نمجو، شلم ددی اتحام چدے خو ساحر دے، یو اشتم ددی افتراء چدا شاعر دے، دو اشتم ددی نسبت کول چدا مسحور دے، مسحور مانا ببیار آجی پخبل دے، مسحور یو یہ لکی خوراکی سڑی تا خوراک چکئی خیٹور ہوتا ہوئی
دی نبی ته نسبت کو چې مړه مسلې شي زمونه په خوراک کول غواړي ځکه سحوریه ویل کیا چاته چې دا غلري خوراک کوي په خېټه کې لري ہاں ٹھیک ہے مسور دا مانم دا چی جادو پہ کڑی شی لیوا نہیں پاگے مجنون تم وئی درشتم و جسر اعتراض دے پدے چی پدے نبی خزانے والے ناراضی منگل اعتراض کی سوالسم نسبت کی دے افتراض چی دپ اللہ بانے دروغ جو کڑی پیلسم تحکم کئی چی ارکلم گئے نون پنگ بانے عذاب را والا پارسم بالکل انکار کی داغت رسالت مطلقاً ویشتم فتوی کو لے پامانی شدالے ونے لے پدمانے پیریان اتیشتم دار ہے افتراء کو لے شدد استاذ دے یو بشر یا نور خلق دی شدد سر امداد کے آنہو علیہ قوم آخرون یو کم دیش وجدارا کوشش کو پدے کی چدا نبی دا مقصد نواڑی دا وحی نواڑی لیفتنونک دیرشم رسول دا مکی نویست یو دیرشم اعتراض کو عیب کو چدے خو بشر دے دو دیرشم نبی سر جدال کو جگڑے کوئی دا پارا خبر ہے دا عناد جگڑی دری درشم اعتراض کوشد کے دا بشریت لوازم دی حاجات دی خوراک کی اسکاک کی بازاروں کی گردی اور سلور درشم اعتراض کو بزمان قرآن پیوز الول ناراضی جملہ واحدہ پینزم دیر شدارے سلام بے کو نبی تپنا جائز طریقہ السلام علیکم اور السلام علیکم یہودیان شپک دیر شمنار دعوے کولا چھے مول امداؤ سے رسالت رات دیش و کتاب رات دیش وہ دیر شم نبی منکو دا مانزدن آو دا دعوتنا فرایت اللہ ینہا عبدن ازا صلی اللہ قرآن لسل دا طریقی لی چھے دا آخری نبی سر پائے مقابلہ شیرہ ہر دے کہ اللہ مناسب جوابنا مکڑی لی کم چھے پا مخکنو انبیاء کڑی آخلا جدا شبہات کی قرآن کی ولیکن حدیث کی راجی رسول اللہ علیہ وسلم فرمائے لقد اوزیت فی اللہ وما یوزا احد من مثلی مال تکلیفون راکڑشی دا اللہ بدین کے زما پشان تکلیفون بلچالا ندی ورکڑشی ہاں دیکھئے سوال دے حدیث صحیح کی راجی کہ موسیٰ علیہ السلام لا عذیت ورکڑشی دے زمان ڈیر زیاد اور صبر پہ کرے دیا رحم اللہ و موسیٰ قوم تعزی ورکڑا و حال دارے چار ڈیر صابر و مستقل ہو حدیث معلومی چلو موسیٰ زیاد زمد نبی نہ خودیر دیکھا دار شیخ الحدیث نے تپو سکا گیا دوڑا حدیث بھی سے تطبیق دے تطبیق دارے التکی عذیت دا موسیٰ من قومی من صحابتی موسیٰ علیہ السلام تخفل صحابہ و خفل قوم دے رضیتنا ورکڑو اور دے حدیث کی معنی زاہدن مراد دی نور مخالفین معنی زمگا نبی تخفل صحابہ و عذیتنا ورکڑے اور صحیح متبعو کن تو نور خلق و مخالفین و خط دیر عذیتنا ورکڑی چھے بلچان دغسی عذیتنا دا بلچانا خدویم سر شبہات المنکرین حول صدق القرآن الکریم طرق انکار مرد دالیں وہ قرآن بانے دے خلق سنگ اعتراضوں نہ کڑی سنگ انکار کڑے اللہ سنگ جوابوں نہ کڑی دیکھ مہا مقصد دے ددی شبہات ددی اعتراضات اگر بالکل بے فیدی دی اگر الٹا دلیل لے پر صدق ددی نبی بانے پائے کہ امدہ سے وجوہ ذکر کی تقریباً وہ دیش یو اعراض عن الآیات و صرفانا مخڑاول دویم جحود عن الآیات جحود عن انکار و عباتم ہوئی
دریم خوضهم فی الآیات، خوضوی ورنن وطل دا پار دا ابطال سنگ اعتراض کیوں یخوضون فی آیاتنا. سلام دعوی کول پشان دا انزال القرآن چدا سمونگم کولی شو. پنزم تکذیب آیات اللہ، شپگم اشتراب الآیات، وم غفلت عن الآیات، اتم اعمال قبیحہ اقوال قبیحہ وقت تلاوت الآیات، اذا تتلی علیہم آیاتنا بینات، کل چاہت بینات بیانی کی ندا خلق سکا ہے. نئے بارک اشپگ آیتون ہے. نم دا قرآن پبارک اسلام مفترا، لسم خلق دا سبیل اللہ نمانا کول مانے دا قرآن، یو لسم ایمان نہ روڑل پا قرآن، دو لسم قرآن پوٹے پوٹے کول عزوین، بعض منی اور بعض پکی نہ منی، پر طبیعت منی. دیارسم دا قول چا قرآن اساطیر الاولین، اساطیر جمع سورہ دا لکلی شیر قصے تو لکلے قوام مساملی با کاذیبو کے اگر درو قصے دا مخکانوں خلقو. سوالسم کفر بالآیات، پین لسم غطاء من ذکر، دید قرآن نہ بالکل پردو کی. پارسم استہزاء بالآیات، ولسم لہو لعب گول بہت سماع قرآن کی. تو قرآن بیانے دیو لبی کئی. اتلسم قرآن تا ادغاس احلام ہوئے جدا خواسی گڑوڑ خوبو نری. نلسم سعیہم بالمعاجزہ، نہ مقابلی کوشش کول، سو فی آیتنا معاجزین. شلم چلے نکوس مان العقاب، قرآن و تبیانے دی پپند بانی شورلک ہوئی روانش واپس. یہ اشتم استکبارن القرآن، جو اشتم قرآن تا افق وے نہادا افکن، دا دروغ دی جوڑ کری شی. درشتم پر نبی اعتراض کول چعان ہوا لے قومن آخرون، اسو ہوئی کنا دا مڑا امریکہ سر امداد کی مخ کے بیدائے اسوی سعودی سر امداد کی نو خدی مسلمانان امداد کی قبل سرکن. سرشتم جعل القرآن محجورا، پیزشتم یقین نکی دا اللہ پایا تنو. شپگشتم قرآن تدی سحر ہوئی دا جادو دے. ویشتم خلق دا قرآن نا گمراہ کی اڑی. اتیشتم میں دا قرآن مقابلہ کے اتباع الابا کی، تو دا قرآن پیش کے دے ہوئی دین دا مشران نشم پر خواہ. یو کم دیر جدال کی فی القرآن، جدال دے مانی جگڑے پزد و پینات. درشم الحاد کی فی الآیات کو گوالے. یو درشم قرآن فبارکی وئی داولے پیو غٹ سڑی نازل دا مادار دی، دا مادار فضیلت گنی پو عالمان. دو درشم قرآن بارکی وئی الچلا دا خیر کتاب نہ لو کانا خیر ما سبقون آئے دے. دری درشم بد گنی قرآن کریم پہ بد لگی. سلور درشم تعجب کی او خندا کی کلچ قرآن اوڑی جڑان نہ کئی. بیزو دیش دے مداہنت کی پا قرآن انتم مدہنون، اذا نمراد دے بیا دائے تکذیب و پای عمل نہ کول. شپک دیشم دے انکار دا نزول مطلقا ما نزل اللہ من شے. وہ دیشم سرے قول البشر، داغ دے بشر دزان نے جو کرے. دا ٹول شبہاتو بے فیدے ایمان بالآخرہ. سلام امر مہم اغسر ایمان بالآخرہ.
ٹھیک در نور ہر ایمان چرے پخپل زیبان مہمی خدا دو چرے بیا اصول ایمان کے استعمال دل ایمان باللہ و ایمان بالآخرہ آیتون کے اکثر دعا ذکر کی آمنا باللہ والیوم الآخر پدی کی بیا مسئلہ د توحید سرا یہ من وجہ اشتراک من وجہ افتراق ہر رسول لگا سنگا چی ایمان بالتوحید تا دعوت ورکڑے ایمان بالآخرت تیم دعوت ورکڑے دلیل بدارے چی مشرکان پوخت نزول قرآن کی اگی داویلی کنے اللہ فرمائے بل قالوا مثل ما قال الاولون اذا متنا وكنا ترابا وعظاما مخکنو خلقم دو قیامت تکذیب کا ولی کو زکه چې رسولان الله مسله کړو او سنیم گئی لیکن یو فرق سره فرق دار توحید مبارک بری خلق وی ما سمعنا بهذا في الملة الاخره يردا مسلې موږ په متأخرین علماء کې نه دی اورېدل متأخرین علماء او مسلک د متقدمین پرې خوکا ویمگا توحید نه اوریدل د یهودو نه سواران او هر چی ایمان بالآخرہ ہے نو پائے کی دیدہ نہیں ویلی چیزا رسولان اللہ مسئلہ نہ بیان کرے دا خو لیکن دروغ دا لقد وعدنا نحن هذا واباؤنا هذا من قبل ان هذا الا ساطر الاولین وعدی کرشی من سر دباس زم مشران سرا خدا سی قصیر دلتا مسئلہ من لکھو لیکن ویدہ دروغ دی اور توی نا من سرعڑ توحید مسئلہ اور ادلن قرآن کریم دا اصل مہم فرد دا انکار دا منکرینو کے مختلف تعبیرات ذکر کریں شپک تعبیرات اول قرآن کریم کے دیر آیتون دی شدائے حاصل دارے دا مومنان و عقیدہ ایمان بالآخرت شترے اور دا دین دا ضروریات و دا مسئلہ دا اور دا منشدہ دا خیستہ و صفات دا پارا اب مدار دے دا نجات دا پارا سوک آخرت مانی خیستہ صفات بھی بکی اللہ بے بچ گئی دویم تعبیر دے آیاتون علی بری مسئلوان ہے کہ آخرت نے چاہ انکار کرے دا منشا و بنیاد دا پار دا عیبونو اور سبب دے دا تبایہ دا مصیبتونو دریم سر طریقی دے انکار المنکرین اور داغی شبہات سلوم طریقی دے اثبات الاخرہ و دفع شبہات پینزم نم کے خود داخرت پر دیر نمونہ و صفات اشپگم احوال دے یوم القیامہ و داغی حیبتونہ بتفصیل ہر یو تعبیر چیرد آیت پارا مختلف آیتون ہے اور تعبیر پارا جدا آیتون چاہ آیتون ندا معلوم شوا سلیل شایتونم ذکر کری ایمان بالآخرہ سرا تقوی حاصلی خشوع حاصلی احسان دا قرآن مواعظ تا سڑے متوجہ کی دا دنیا و دا آخرت منافع پہ حاصلی اگر دویم تعبیر چاہتا ہوئی انکار دا آخرت سبب دا پاس دا عیبون و دا عذابون دا غیر پر آیتونم ذکر کری یو دیرش پائے کہ ذکر دی چھے انکار دا آخرت نا دا انکار دے ضروریات دا دین نا اور پتیسرا و صاف قبیحہ پا خلقوں کے پیدا کی درم تعبیر چاہے تو طرق و انکار منکرین و من الاخرہ اور دری شبہات ورزگی و شبہ پر طریقہ استدلال سر نشتہ ہے خالص انکار ہے وما نحن بمبعوثین بس قیامت دوبارہ نشتہ قسم ان پر گکڑے اقسم باللہ جہد ایمانم قسم پا اللہ چی دوبارہ جون نشتہ کلب ایدا جون
کله کله په کدای شکل مونږه اډو کې شو زری زری شو بیا به موږ سرنګي ژوندې کوي. نو ګورې کې د دې د انکار د پاره څه دلیل نشته، صرف انکار باندې چلی. شاہ ولی اللہ فوز الکبیر کی لیکلی چدا سو جو شری خلق د باس بعد الموت نہ اکثر انکار کا داده کے جو مخکنو انبیاء بیان کرو حشر نشر کو په تفصیل سره نو ورپسې یهود و نصارا علی عقیده مسلې ختم کړي. نو مشرکان امیان په شک کې پال شو نای زګ دانه منله. نو سلام تعبیر دنے مخالف ہے سنگت طریقی دی چھپائے کہ اللہ باس بعد الموت ثابت کرے اد منکران و شبہات جوابوں نے کڑی ددید پارا وہ طریقی دی سبا طرق قرآن قیامت ثابتی سنگا اول طریقہ دا قیاس الاعادت علی الخلق ابتدان اول پیدائش شاہ کرے اللہ دویم پیدائش کو لشی کن قیاس کیوں کہ مخ کے شکانو قادر نو سم قادر دے کر دیر آیتون کی دا طریقہ دا. دویم طریقہ قیاس الاعادت علی خلق السماوات والارض دا خاص اسمان نظم کے پیدا کی نوالی دوبارہ تاسو نشی پیدا کولے سے. دریم طریقہ دا قیاس الاعادت علی احیاء الارض بعد موتها باران اللہ تعالیٰ وہ چزم کا تازہ کی نو قیاس کا پری بانے تاسوم بیا دوبارہ پیدا کولی شکر دیو جن کم آیتون کی چھے دا باران ذکر دے دا زم کے تازہ کے ذکر دے انت اور پسی بیا باس بعد الموت ذکر دے. سلورم طریقہ دا قیاس دے عادی و باس فی الدنیا علی سبیل خلق العادت یو سڑے پری دنیا کے اللہ مڑکڑی یہ ایڈی رو دکڑی اگت اور بیا روچت کی نو دلیل پیش کی بڑے بانے سے اللہ قادر دے شتاس بقیامت کی مروچت ہی کنا دغت امور خالق للعادت وہی صورت بقرہ کے 3 زایا کرا گلی اور صورت کاف کی راغلی آگے سرم اللہ ذکر د قیامت کی ولا غزال سے قادر دے شدت تا دوبارہ جوان نکول امڑ کول کولی شین ولی آخرت کی بیانی شی کولی شی. اور پینزم طریقہ سر اثبات دباس دے بالاستدلال بقدرت ادالہ و ملکی و تصرف کلا آیتونوں کے بس اللہ صرف والقدرت ذکر کی بادشاہی ذکر کی تصرفات نور پسی نتیجہ ذکر کی دباس بعد الموت دیکھیں دا مطلب دے پتہ ہے قادر دینا بدے نہیں قادر سے. شپگمت طریقہ دے اثبات الباس والحشر بالقسم والحلف تاکیدن وہ منکرین دباس بعد الموت نہ یوز القسم کرو سورہ نحل کی نہ یقسمون باللہ قسم پا اللہ سے دوبارہ جوان نشتا اللہ دائی پا مقابلہ کی سلور کرت ذکر کر. سورت یونس کے قل ای و ربی 53 کے سورت مریم کے فوربک لنحشرنہم تشبیت کی سورت سبا کے قل بلا و ربی سورت تغابن کے قل بلا و ربی لتبعثن وما طریقہ صدا ذکر دا آخرت دے پا الفاظ مختلفہ اثری شپارس طریقی دا گئی دسرنگے استدلال دے دے پارا چا اللہ تعالیٰ شے مختلف طریقوں سر ذکر کئی ولی دا ٹول طریقے با قیامت کی کر یو دے لفظ دے رجوع الاللہ دویم دے الرد الاللہ یردون رد الاللہ دریم دے مادہ حشر سلورم دے لفظ جمع ورائی سیغے پنجم دے مادہ باس بعد الموت
شپغم دے د بعثرنا فعل ماضی بعثرا بالکل لاندې باندې کړشي خور د لاندې نه روچت کی باندې واچي دې ته بعثرا وم چرے ماده د نفخ فی الصور شپېلې کی قلب کی د باعث تبارا اتم چرے علی عاده پینزو طریقوں سره عاده ذکر کړي دوباره جون نام چرے ماده د لقاء اللہ تا پیش کېدل وسی غیر داغی لسم چرے ماده د اتیان ذکر کی آپ پینزلس طریقوں اتیان نمراد اتیان اللہ اتیان یوم القیامہ یو لسم ماده د اخراج روباسی وی لزم کینا دو لسم ماده د سیرورت مسیر الیہ المسیر یسیرون تسیر الامور دیالسم وعدہ بالباس بعد الموت قرآن کی 50 کرت روی سوالسم وعدہ احیاء بعد الموت پارس کرت روی پینزم اخبار دے پریبانی سے قیامت قریب دے صدائی سلو رجوح دے پارسم اخبار دے بقیام الساعہ کہ قیامت با قائمی مقامی داشپار تعبیرات پر مختلف طریقوں داصل کی صفات کی دپار د قیامت پنزم تعبیر سرے تسمیہ بالاسماء الکثیرہ دری دیر سے اسماء سلاسون و سلاسون دے سرسرنگی صدق داخرت ثابتی ولی دل تحری ونم موافق دے دا مسمع سرا دا کار بابا قیامت کی خام خاکی یوم الدین ہوتے ویلے آخرت ہوتے ویلے یوم الاخر ہوتے ویلے یوم القیامہ ویلے یوم عظیم الساعت ہوتے ویلے یوم مشہود یوم الحسرت یوم الباس یوم الفتح فتح نمراد فیصلہ بیا یوم الفصل بیا یوم الحساب یوم الطلاق طلاق مصدر دے باب تفاول الطلاقی یوم سر مخامخ کیدل عملون سر مخامخ کیدل آزفہ و تعیل نزیافت یوم الجمع یوم علیم یوم الوعید یوم الخلود یوم الخروج دوشتم الواقعہ درشتم تغابن سرشتم الحاقہ پنجشتم القارعہ وگشتم یوم عسیر وشتم یوم عبوس اتشتم یوم ثقیل یوکم دیش دیال یوم الحق دیشم دے طعامت الکبرى دو آفت بئی یو دیش دے الصاخا وگونا بکرنی دو دیش دے الغاشیہ دری دیش دے الیوم المعود سورت بروج کی خشپگم تعبیر دے تفصیلی حالات تفصیلیت قیامت دائے حیبتنا اور دا اخبار دا اللہ تعالیٰ دے یقینی اور دائی دا پارا بیٹی رایتنا اور سورتنا ہم ذکر کری اگر چپائی کے حسر نہیں سے نورم دائنا لاوشتر ہے دا اصول اربعات تیر شل دیتا ایمانیات ہوئی خالص ایمان یو پینزم اصل در اشپک اصول نرے الجہاد فی سبیل اللہ ورے کہ فرق دارا مخکنی سلور چی منگا علاقہ اصول دی غارکان دی دپار دے ایمان جہاد انفاق اصول نری فی نفسی ہم پڑے گی وہ مسئلہ ایمان بالجہاد ایمان بالانفاق سرا حق دے پدی وجہ دا اصولی مسئلہ ہو کر دے دا لیکن ایمانیات کو داخل ہو کر لیکن دا مستقل ولی ذکر گئی دا ذکر اگر کدا دا اصول نہیں لیکن ممد بھی دا پاس دا اصول اللہ شکم ایمانیات را لی گلی دی دیر پار علی گلی سے خلق تدا اور سائے کر
دغیر سہولت جہاد ہوئی خرچ پیو کے اغیت انفاق ہوئی یہ جہاد چلے حقیقت شرعی عام دے جہاد عام دے قتال خاص دے جہاد خارا عمل تو ہی چپا نفس بانے گرانی لیکن تعلق ندی دو اصول ایمان سرا زان کڑاول د پار د ایمان بس دې جہاد ہوئی ایو جہاد دے په عرف کی عمل متعدی للغیر استعمال د خپل قوت دې د پاره چې مقابل سره منقاد شي وګوره هر یو دین هر مذهب چې دائم مدار دے په جهاد ولې خپل مسله خوري کنه هر یو هغه دای جهاد مو لیکن زمون د معاهدین جهاد شرعي وسي کومه طریقه چې قران ذکر کړی او رسول عملی توسم تخولیا جهاد مسله کې ما اول کې کتاب لیکلو چې کله د حروف سره جهاد شروع کړه او په وخت کې په ملک کې د دهریت چاہے تو سوشلسٹ ویلے کے داغی لوی شور شغب شورو ما اور رسالہ لکلو سیرت العظمی ازمان بندول ان دسیست سوشلزم دارنگی اور رسالہ لکلو ترتیب الجہاد نپائے کہ ام بینہی دا قرآن پر طریقہ نہ پائے کہ سنت اور سو اقوال دا فقہاء عام ذکر کرو دلتا صرف دا قرآن پر ترتیب سر ذکر کرو اتبابو نہیں پائے کہ اول باب کے اقسام دا جہاد کی پر قرآن کی ذکر دی جہاد ہوئے لغتاً نفس کوشش تو ہوئی کر نہ خودیری طریقی دی بلکہ کل کوششی پر باطل طریقہ قرآن دا مانا لغویم ذکر کریا ان جاہداک علی ان تشرکا ایو جہاد شرعی دے مخیہ بیان جہاد پمانا شرعی قرآن کریم کی دو شرط ذکر دے مانا لغوی سر صرف ہو کرت ذکر دے یو باقسام و جہاد کی بیا قتال دے قتال قرآن کریم دا مومنان پر صفت کی سلور شپیت کرت راوڑے ورزی کی وہ حکمت اشارہ دا جہاد دو دیش کرت رہے اور قتال سلور شپیت رہے ڈبل شکا اشارہ دا چی اہم پانواؤں دا جہاد کی قتال دے ادا قول دا خلقو دا قرآن نا خلاف دے دین کی وینت ہوئی اول نشتہ ولی نشتا بدر کی احد کی سیشوی وضع آفت کی اختش ول دا قرآن مقابلی کی اور دا جہاد دا قتال مقابلی کی ادا بین ہی دا انگریزان طرز دے اللہ قتال ذکر کی ڈبل دا جہاد جہاد ٹھیک دا پا دعوت ان کی پا کتابن ان کی پا تعریف اور تدریس بانے ان کی لیکن قتال دا دین زیاد اہم دے دریب یا تقسیم آغاز ذکر کرے منگا پا دو حیثیتون سرا یو حیثیت دے بے اعتبار ما بہل جہاد جہاد بے ای شے تو سب آنے بکے یو جہاد دے باللسان ہر دعوت دے نظمی نصری کار سی تقریر نہیں ترغیبات دی اغیر جہاد باللسان دویم جہاد دے بالنفس اگر معاندہ باطل اللہ پزڑ کے ہر باطل نما نفرت کے دریم جہاد دے بالمال چاہے تروس انفاق فی سبیل اللہ ہوئی سلورم جہاد بالقرآن سورہ مکی کی راضی وجاہدم بھی جہادا کبیرا جہاد کا پر قرآن بیان والو سر غٹ جہاد ولی چکو
قرآن دینی رسولی ناس قتال خو نه کی کنا دا جہاد بالقرآن بیا اہم دے دا قتال نہ پہ اعتبار دا سبقیت اگر جی قتال پہ وقت کی بیا قتال اہم دے خو مبنا دا قتال خو پہ جہاد باللسان دا کنا چی مخی وخل کو دا قرآن بیان ہے توحید بہتا بیان کی اسی بھئی جہاد نہ لگے ٹریننگ بور کے دیا صرف وصلو ٹریننگ ور کی اور بس جہاد لولی گی کلام تمٹ شوئے پلان کی شہید شو حال دارے کہ عقیدہ خراب ہوئی نہ مخ کی ٹریننگ ورک ہے دا توحید دا ایمان آغا حاصلی پا قرآن جاہدہم بھی جہادا کبیرا پینزم الجہاد بالدفاع ورتا ہوئی جنگ نشکو لے ناصب پا مورچہ کے ہوکی نہ کنا تکسیرو کنا جماعت فکم جہاد بالرباط ہوتا ہوئی رباط کیوں مانسر اصولوں ساتے رجاد دپانا ادویم طریقہ صدا کنڈون دا اسلام اور دارنگ دا مسلمانانو دا لخکر سوکیداریو کے مرابط فی سبیل اللہ سوکے کو ان کی تو ادام دلوی ثواب وم دے جہاد پا نفس قوت سمانا اسباب و مواد پیدا کول دا پار دا جہاد جہاد پہ جب بانے کہنو علم والا اجزا کا کتابوں والا پیدا کا زان سرگرزو کا جہاد بمانے قتال چکے نا عدو لهم استطاعتم من قوت اگر پر ٹرین ہوں گے وصلے پیدا کے خذو حذرکم واتم دے جہاد بالقتال اخو معروف دے فلقاتل دا تقسیموں پہ لحاظ بد تقسیم نے باعتبار من یجاہد بضدہ اگر تو یہ فرق زواللہ باطلا ناغا پینزری مخ کے اتو دا پینزر اتو پینزر سو ڈوڑائی شوئے دیالس قسم الجہاد آسنگ آوال فرق المشرکین قاتل المشرکین دویم فرقی دا کافرانو عام کافران ایمت الکفر دریم المنافقون خواہی سرا قتال نشتر ٹولو سرا بلکہ جہاد دے قتال دا منافقان سرا شرے آب سورت نساء کی جدا اقسام راجی کہ دو قسم منافقان شترے آگی سر قتال کول شے اغسو کی خارجی دار اسلام سلورم فرقی باغیان یہ مسلمانی لیکن باغی بغاوت کی دا امیر المومنین برابر خبر دا امیر المومنین بریو کفاجری داغان بغاوت کول چر دا گناہ اکچاو کو بغاوت نے جنگ و سراو کے جد قتال ہوئی ہاں دیتا جہاد سے من وجہ ہوئی کل جا بغی پری نمس بیا معاف دے گا ہاں بغی والے جائزہ حدیث کرائی لان تراؤ منم کفرم بواہن عندکم من اللہ فیہ برہان کتا سولی دے چی دا بادشاہ کارا کافر دے بیا ٹک دا بغاوت تکوا دا خویو بابو دویم باب کی فضیلت الجہاد والمجاہد والشہید خدائی تسلح آئی گڑی رہا ہے تنہیں دریم باب کی ذکر دا فضیلت الجہاد اسباب جہاد نمرادے کی قتال پورا قرآن و سنت گواری پدے کہ قتال چرے دا دو قسم دے فرض عین و فرض کفائی قرآن کریم کی رعایتون دوارا قسم اشتا نفس فرضیت دپارخو اوامر شتا قاتلو قاتلو قاتلو
نبی تو یہ قاتل. اور دارنگے دے فضیت دپارا سبب سشیر اغدارے سے طاغوتی قوتون غالب شی بیا فرض دے پتاوانے قتال. اور دائر پارا بیا مختلف کیفیات قرآن والاسباب ذکر کئی. آیاتون رسو برازی قرآن کریم کے تقسیم دپارا یو آیت یا الذین آمنوا خذوا حذرکم فانفروا ثبات وانفروا جميعا. ثباتن کی اشارہ دا فرض کفائی تھا، جمیعاً کی اشارہ دا فرض عین تھا. دا نور آیتوں پائے کہ تقسیم دپار راضی. اب مسجد حرام کی طالب و کتاب اور سر کلم کو لکھا کتاب تما بیا روا سن جہاد کو موضوع دا دلیل پریبانی چ سعودی جہاد نہ رسنے کتابوں نہ دائیں ضبط کئی. تعریف تمائے میں ازا مسموح لکم الان دے روز کی دلی اجازت سے آ گیا بالکل رکاوٹ ہونی چاہیے. کتاب کی ماں قتل نام مصنف لکھ لوچے جہاد و قسم دے یو فرض عین نے بل فرض کفایہ ندری آیتوں نے لکھ لو مارتے دے کہ سلورم آیتوں لکھ کم آیات ندامے اور خضوع حجرکم وان فانفروا ثبات وانفروا جميعا. میں داغنا پاتشے بے امانت تپسون شروع کر قرآن پبارکی جہاد دے دا دو قسمہ فرض کفائی و فرض عین. قرآن کی سلور آیتوں نہیں پدی بعضی جذبی والے کر اور جذبہ پا قمقل سڑی بانے ہمیشہ دارا دی چکل یو مسئلہ مخی تیکنی یوا پاغے کے دے دا سی اختتام طور سی جی بیان پر نور سبا نظام نہ پوئے گئی بائک زی لگا مجاہدین دے دور کے ٹھیک دموں گئے دعوتی تعاون کو وکل آئی رحد نور تیر شی وہی منگا پاکیدانا منو چدا فرض کفائی دے نٹول فرضین دے فرضین دے نسامون اپلار کور کے ولی نا سیام زان سر راکا گا لس باگلان قرآن وہی شداد دو قسم دے ادیو دا قرآن نا خبر نہیں کہ نمگا ذکر اور توائیو چرا تبلیغیان و پشان طالبان دا کارمو باسے اگی تبلیغ لو باسی نا بس سبق تینا پاس یو طالب بروانی پا کتابونو کہتی بے جہاد دبوزی ٹرین میں پئی کوئی نا بس کتابونو واتی پادش اولی داوی فرضین دے دادو منہمک شی بیو مسئلہ کی بل کار روان کی و علم خود دینا مخ کی فرض دیوائے اور دا فرض کفائی ٹک دا علم بھی پائی کہ بعض قسم نہ فرض کفائی لیکن آ علم مقدم دے پدے بان قتال لٹی دا ٹریننگ کوائے و علم دا دین دا ٹولنا اہم دے مسوار جہاد ندا پنور مسائلو کم پکاری گی. سلورم باب کی ذکر دا فوائد دا جہاد دا مقاصد. فوائد نمراد دیں دنیای فیدی اخری خام خواہش طبقی دنیاوی فیدے پا قتال سرا حاصلی کی بے فیدے کار نہ دیں جارحیت دا مقابل سڑی ختم شی فتنے پائے کہ ختم شی لا تکون فتنہ مستضعفین خلق دی کمزوری پا کشمیر کی آبل دے اگر دشمنان دلاس نخلاص شی کنا اعلان کلمت اللہ شی امتحان شی پا مومنان باندے نورم میرے فیدی دی قرآن ذکر کری پنزم باب دے مقابل آئے کہ قبائح و ترک القتال فی سبیل اللہ کلچ قتال فی سبیل اللہ پریگ دی نداغے نسمر بدے پیدا کی دا یوخواہ تیر سی دامخ کے فیدی چھ پا قتالہ سے لے دے
کله چې قتال پرې دنا فائدې نه پاتې شي لیکن نورم پای کې نقصان